ہج دوویں بین گے آمنے سامنے سدیا رشاں طالب نے مطلوب نو اج دوویں بین گے آمنے سامنے گل محبت دی ہووے گدوں والوں جانے کی کہن گے آمنے سامنے اج مصور نے تکنا تصویر نو لبرو سار زلفاں دی زنجیر نو اج مصور نے تکنا تصویر نو لبرو سار زلفاں دی زنجیر نو حج رسالت تے لینا چ توحید دے جلوے سب پین گے آمنے سامنے آسیو کیوں تسی دسو بے تاب ہو آسیو کیوں تسی دسو بے تاب ہو چیتے کر دے کیوں دوزخ عذاب ہو جڑے بیٹھے نے عرشاں تے حاکم دوویں جڑے بیٹھے نے عرشاں تے حاکم دوویں گل مکا لین گے آمنے سامنے سدیا عرشاں تے طالب نے مطلوب نو اج دوویں بین گے آمنے سامنے ہدیہ نعت پیش کر رہے تھے جناب محترم سید ایاز حسین صاحب مرشد کامل کے حضور عقیدت و محبت کا اظہار کرنے کے لیے تشریف لاتے ہیں جناب محترم حاجی محمد اکرم طاہری صاحب تشریف لائیں اور ہدیہ منقبت پیش کریں